بسم الله الرحمن الرحیم۔ शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول حي على الصلاة حي على حي على الفلاح حي على الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم صل
گزارش ہے کہ تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، جمعہ شروع کرن تو پہلے نا اگے مل جاؤ، اگے ہو جاؤ، نال آجو آجو اگے آجو، اگے ہو جاؤ، مل کے بیٹھو سارے بالکل نال نال، آجو آجو پیچھے جگہ ہے، ہو جاؤ یہ کافی خلائے وچ نال مل جاؤ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات اور نہ کہو تسی انہاں نو مردہ جڑے اللہ دے راہ دے اندر شہید کر دیتے جاندے نے بل احیاء ولکن لا تشعرون شہید جڑا ہے او زندہ ہے لیکن تسی اونا دی زندگی دا شعور نہیں جے رکھ دے سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء صدر الاولا شمس الضحیٰ مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آج 10 محرم الحرام ہے آج دے دن نواسہ رسول جگر گوشہ بطول اور اسلام دی عظیم شخصیت
سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ نو اور انہاں دے خانوادے نو، آل رسول نو، پیغمبر دی آل نو بے دردی دے نال، بے رحمی دے نال کربلا دے میدان دے اندر ذبح کر دیتا گیا۔ میں انشاءاللہ رب رحمان حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل بھی بیان کراں گا، اور انشاءاللہ تعالی صحیح احادیث دی روشنی دے نال میرے پیغمبر نو اللہ نے آپ دی زندگی چی دس دیتا سی کہ تھوڑا جڑا بیٹا حسین ہے انہوں دریائے فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا، آپ دی امت جڑی ہے انہوں شہید کر دے گی۔ میں وہ بھی انشاءاللہ 2-3 احادیث بیان کراں گا، پھر انشاءاللہ واقعہ کرب و بلا جڑا صحیح اسناد دے نال کتب دے اندر موجود ہے، ہر قسم دی قصہ کہانی تو ہٹ کے اے فضول واقعات جڑے لوکاں نو سنائے جاندے نے انہاں تو برطرف ہو کے انشاءاللہ تعالی صحیح اور سکے بند اسناد دے نال، کیونکہ میں کچی پلی گل کرن دا نہ قائل ہاں نہ میری عادت ہے۔ تساں احباب نو علم ہے، سنی سنائی بات جڑی ہے وہ میں نہیں کرتا جب تک میں خود کتاب دے اندر پڑھ نہ لوں۔ تو میرے بھائیو دوستو، اسلام جڑا ہے وہ شہادتاں دے نال ہی پھیلیا پھولے ہے۔ اسلام دے پودے دی آبیاری ہوئی ہے تے شہداء دے خون دے نال ہوئی۔ کتے بدر دے شہداء نے، کتے احد دے شہداء نے، کتے غزوہ تبوک دے شہداء نے، کتے غزوہ خندق دے شہداء نے، کتے جنگ جمل تے جنگ سفین دے 84,000 شہداء نے۔ گویا کہ پوری اسلام دی تاریخ جڑی ہے وہ شہادتاں دے خون نہ لبریز ہے۔ تو میرے نبی نے جیڑا پودا آج تو 1500 سال پہلے مکے دی سرزمین چ بویا، اس پودے نو میرے پیغمبر دے یاراں تے وفاداراں نے، نبی دے جان نثاراں نے، آقا دے شہبازاں تے نبی دے جان بازاں نے اپنے بدن دا خون دے دے کے اس پودے نو تن ناور درخت بنایا۔ سدا پھولا رہے یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں۔ میرے بھائی، اسلام دے اندر کوئی ایک شہید نہیں، اسلام دے اندر ہزاراں شہید نے، تے کسے ایک شہید دے بھی اگر بندہ ماتم کرنا شروع کرے سال دے ایام کم ہو جان گے، شہید ود جان گے، لیکن شہادت تے ماتم نہیں ہوندا، شہادت دے اتے واہ واہ ہوندا ہے، ہائے ہائے نہیں ہوندا۔ تے شہید اللہ دے ہاں زندہ ہے، زندہ تے ماتم نہیں کریدا۔ قرآن میں انشاءاللہ تھانوں سنان لگا، لمبی چوڑی تطویل اور تمہید دی طرف میں اگر جاواں گا تو پھر 2 دی بجائے 2.5 بھی وائی سکتے نے، مضمون ایڈا لمبا ہے۔
لیکن میں تطویل اور تمہید تو بغیر میں اپنی بات کو شروع کرنا چاہنا. قرآن نے شہید دا جڑا مقام بیان کیتا ہے نا، نبی تے صدیق تو بعد اگر مقام ملے ہے تو وہ شہید رو ملے ہے. اور ساڑھے بعض احباب بات کہیں دے نے، رکاوی میرے کو آیا ہے کہ اہل حدیث حضرت حسین دی شہادت بیان نہیں کر دے، حضرت عثمان دی، حضرت عمر دی رضی اللہ تعالیٰ عنہما دی شہادت بیان کر دے نے. ذرا غور کیجئے، آج سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل بھی سنو تے انہاں دی شہادت دا تذکرہ بھی سنو. تے قرآن بیان کر رہے ہے شہداء دی عظمت، فضیلت اور مرتبت. پارا نکل آیا 5واں. اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ اعلان فرما رہے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جن نے اطاعت کر لئیے اللہ تے او دے رسول دی، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین. او قیامت دے دن 4 طبقیاں دے نال ہوئے گا. او نبیاں دے نال ہوئے گا، من النبیین او نبیاں دے نال ہوئے گا، والصدیقین او صدیقین دے نال ہوئے گا، والشہداء او شہیداں دے نال ہوئے گا، والصالحین او نیک لوکاں دے نال ہوئے گا. وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. اللہ قرآن دا ایک اور مقام بیان فرما رہے نے. اللہ فرماتے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. فرمایا شہیدان دی عظمت وے، انہاں نو تسا مردہ نہیں کہنا، انہاں نو تسا مردہ نہیں کہنا. اللہ تسی آندے ہوئے زندہ نے، دنیا والے پوچھ دینے شہید زندہ ہے تے پھر فلانا ولی بھی زندہ ہے، فلاں بابا بھی زندہ ہے، فلاں بزرگ بھی زندہ ہے، نبی بھی زندہ ہے. اللہ شہیدان دی زندگی کیویں دی زندگی ہے، وہ دنیا چ زندہ نے کہ اللہ دے کول نے. فرمایا قرآن پڑھ لو، پارا 4 نکل آیا ہے، آواز پئی ہوندی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ. فرمایا نہ تسی گمان کرو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے انہاں نو مردہ، بل احیاء عند ربہم یرزقون. وہ تے اپنے رب دے کول زندہ نے، اللہ دے کول رزق دیتے جاندے نے.
اور شہید دی زندگی دنیا دی زندگی نہیں جے، اگر دنیا دی زندگی ہوئے پھر شہید دی بیوہ جیڑی ہے وہ اگے نکاح نہیں کر سکتی، پھر او دے بچے یتیم نہیں ہو سکتے۔ شہید جیڑا ہے یہ دنیا تو چلا گیا ہے، اپنے رب دے کول زندہ ہے۔ شہید دی جیڑی روح ہے سبز رنگ دے پرندے نے، جگاں دے پیر فرماندے نے اونا دیاں پوٹاں دے اندر ہے، او پرندے جنت دے اندر کندیلاں نے اونا تے بیٹھے نے، جنت چو کھاندے نے، جنت چو پیندے نے، جنت چی رہندے نے۔ کیوں؟ بل احیاء عند ربہم۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے پارا 11واں نکل آیا ہے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ اللہ دے نے اسی مومنانہ سودا کر لیا ہے، اونا دیاں جانا تے مالاں دے عوض دے اندر اسی اونا نا جنت دا سودا کر لیا ہے۔ فرمایا وہ اللہ دے راہ چ لڑ دے بھی نے، قتل کر دے بھی نے، خود بھی اللہ دے راہ چ شہید ہو جاندے نے۔ آنا میرے دوستا، شہید شہادت وچوں ہیں جدا مانا گواہی۔ کوئی گواہی اپنی انگل نہ دیندہ ہے، کوئی گواہی اپنے قلم نہ دیندہ ہے، کوئی گواہی جڑی ہے اپنی زبان نہ دیندہ ہے، لیکن شہید میں تیری عظمت تو قربان جاواں، وہ شہید گواہی دیندہ ہے تے گلا کٹوا کے دیندہ ہے، اپنا خون بہا کے دیندہ ہے۔ اسلام دی تاریخ شہداء نہ بھری پئی ہے، کیڑے کیڑے شہید تے ماتم کریں گا۔ 70 بدر احد دے شہداء نے پہلو 70 دن احد دے شہداء تے لا، پھر 14 شہید بدر دے نے 14 دن اونا تے لا، پھر تبوک دے شہداء نے تقریباً کوئی 40-50 دے قریب پھر 50 دن اونا تے لا، تے 84,000 جنگ جمل تے جنگ سفین دے شہداء نے 1-1 گھنٹہ اینا تے لا۔ میرے بھائی آؤ ذرا غور کیجئے، حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نو اپنے نواسیانہ کنا پیارے، آقا علیہ السلام ایسرا کرو باہر نکلے نے تے ویکھیا گلی دے اندر حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ کھیل دینے پہ۔ حضرت اسامہ بیان کر دینے آندے نے جگاں دے پیر نے بھاج کے حضرت حسین نو پھڑ لیا ہے تے اپنے سینے نہ لا لیا ہے۔ آقا علیہ السلام حضرت حسین نو چمی جا رہے نے، بوسا لئی جا رہے نے۔ حضرت حسین نو ایک ہاتھ ایتھوں پایا ہے، ایک تھلے پاسیوں پایا ہے تے اپنے نواسے نو آقا چوم دینے تے نال الفاظ کی نے، ہازان ابنایا وابنا ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما۔ عرشاں والیا میں محمد دعا کرنا اللہ اے دوویں ہی میرے بیٹے نے، حسن وی تے حسین وی، اللہ میری بیٹی دے بیٹے نے، اللہ میں اینا نہ پیار کرنا تو بھی اینا نہ پیار کر، تے اللہ جڑا اینا دعا نہ پیار کرے ربا تو بھی انہا پیار کر۔ میرے پیغمبر نے نماز پڑھا رہے نے عشاء دی تے سجدہ لمحہ ہو گیا،
تے صحابی ایک آندہ ہے اینا لما سجدہ ہویا سانو خدشہ پہ گیا انکا میتون وَإِنَّهُمْ مَيِّتُونَ صحابی آندہ ہے میں سر سجدے چوک کے ویکھے ہے پھر سجدہ لما کیوں ہے تے وینا کیاں میرے پیغمبر دی کمر تے حسین تے حسن چڑھے نے میرے نبی نے حسین تے حسن دی وجہ تو سجدہ ہی لما کر دیتا ہے ویکھ لا میرے نبی نو کنا پیار ہے اے سیڈ تے ہندے ہی نہیں آقا سر سجدے چوک دے ہی نہیں اللہ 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 حق اللہ جدوں تھوڑے جے پڑھا ہوئے آقا علیہ السلام سجدے چو اٹھے نے سلام پھیریے صحابہ دے نے سونیا سجدہ بڑا لمحہ ہو گیا ہے فرمایا میرے کمر دے اتے حسین آ گیا سی حسن آ گیا سی تے میں سجدہ لمحہ کر دیتا سی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا مینوں اجازت دیو میں انہاں نوں گھر چھڈاں واں رات ہو گئی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اللہ دے رسول فرماندے نے جا ابو ہریرہ چھڈیا آندے نے ایک پاسے حسن نوں چک لیا دوجے پاسے ابو ہریرہ آندے نے میں حسین نوں چک لیا تے گلیاں دے اندر نیرا بھی بڑا ہے تے آندے نے میرے ذہن چے گل آ رہی ہے ابو ہریرہ پار بہتا چک لے آئی نیرا بڑا ہے کتے ٹھڈا لگے گا ڈگ پائیں گا تے نبی دے نواسیاں نو چوٹ آ گئی تیرا محبوب پریشان ہو جائے گا آقا پریشان ہو جان گے آندے نے میں جے سوچ نہیں پیا نیرا کو پسی ایک آسمان تو بدلی چمکی ہے او دی چمکو دو تک رہی ہے جب تک میں حسن حسین دے گھر تک نہیں پہنچ گیا ویہلہ جنہ نہ رحمان پیار کردہ تے تو کیوں نہیں پیار کردہ اور اہل حدیث دیاں اکھاں دے تارے نے حضرت حسن تے حسین حسن میری سجی آکھے حسین میری کھبی آکھے میں تے حسن نو بھی جنتی مننا حسین نو بھی جنتی مننا علی نو بھی جنتی مننا فاطمہ نو بھی جنتی مننا میں تے عباس نو بھی جنتی مننا میرے دوستا میرے چرولا ہے ہی نہیں والونگ ہے ہی نہیں میں کیوں نہ کہاں جنہ نے نال نبی نو پیار ہے منو دے نہ پیار کیوں نہ ہو آئیے ذرا غور کیجئے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اس طرح کر کے جا رہے نے حضرت آقا علیہ السلام گلی دے اندر جا رہے نے تے ویکھیا حسن کھیڑ دینے پہ حسین کھیڑ دینے پہ حسین نو جگاں دے پیر نے پکڑے ہے تے پھڑ کے اپنے سینے نہ لا لیا تے میرے حسین میرے پیغمبر دی داڑھی نہ کھیڑ دینے پہ آقا علیہ السلام حسین دے بوسے لئی جا رہے نے تے نال کی آندے نے حسین منی وَأَنَا مِنْ حُسَيْنٍ اور سن لو حسین میرے وچوں ہیں میں حسین دے وچوں فرمایا آمن احب اللہ من احب حسینن ارشان دیا مالکا تمہیں اے دینا محبت کر جڑا میرے حسین نہ محبت کر دائے حسین سب تم من الاسبات حسین نواسیاں دے وچوں میرا ایک نواسا ہے ایک روایت پڑھی اماں عائشہ دا کارے رضی اللہ تعالی عنہ تے حسن تے حسین آئے نبی علیہ السلام نا حسن تے حسین دی کشتی کران لگ پہ کشتی تے آقا حسن نو آندے نے حسن پھڑ وئی تے اماں جی عائشہ کول بیٹھیاں نے آندیاں نے اللہ دے رسول حسن نو ہی بار بار کہی جاندے او حسین نو نہیں کہیں دے پہ حسین نو بھی کمو پھڑ حسن نو کہیں جاندے آقا فرماندے نے عائشہ
سامنے جبریل کھڑا ہے، حسین نو کہندا حسن نو پھڑ لے، میں حسن نو کہہ رہا ہوں حسین نو۔ جبریل حسین نو مار رہے ہیں، میں محمد حسن نو مار رہے ہیں، اور جنہ دے نال آسمان تے نوری ملائکہ دا سردار پیار کرے، میں اس حسین نہ پیار کیوں نہ کرا؟ ویکھنا میری محبت دا اندازہ، میں تے حسین دا نام لینا پیا، باوضو ہو کے لینا، تو پانگ تے چرس دا سوٹا لے کے کہنا یا حسین، تو تے حسین دا نام بھی لینا تے نپاک منہ نہ لینا۔ میرے پیغمبر نو حسین نہ کنی محبت ہے، آقا جمعہ پڑھا رہے نے، سرخ رنگ دے جبے پائے نے، حضرت بخاری دی حدیث ہے، حسن تے حسین آ رہے نے، 3-4 سال دیاں عمرانے، تے نبی علیہ السلام جمعہ پڑھا رہے نے، تے محبت ویخلا نبی نو کنی ہے، صحابہ دے وچوں نہیں ننگ دے ہوں دے نے، جبہ اڑدہ ہے، کدی حسین سجے ڈگ دے، کدی حسین کھبے ڈگ دے، کدی حسن اگے ڈگ دے۔ میرے پیغمبر نے خطبہ جمعہ ہی چھڑ دیتا ہے، تھلے اتر کے حسن نو سجے کندے نہ لا لیا تے حسین نو کھبے کندے نہ لا لیا۔ اور لاہوریوں میں گل ایک دسنا چاہنا، جس نبی نو حسین دا گرنا گوارا نہیں، انہوں میدان کربلا چ کٹنا کیویں گوارا ہے؟ تے میرے آقا منبر تے چڑھ کے اعلان کر دیندے نے، انما اموالکم و اولادکم فتنہ، اور دنیا دے لوگوں اے مال تے اولاد فتنہ ہے۔ اگے آئیے نا، ایک دن جگاں دے پیر جا رہے نے، صحابہ نال نے، دعوت واسطے جا رہے نے، فاطمہ دے دروازے دے اگوں دی گزرے نے، تے اندروں حسن تے حسین دے رون دی آواز آ رہی ہے۔ میرے آقا داخل ہوندے نے، فرمایا فاطمہ اے میرے مننے کیوں رو رہے نے؟ کی گالے سونیا پانی مک گیا ابا جی، پیاس انہوں بڑی لگی ہے، پانی کوئی نہیں، اے پیاس دی وجہ تو رو رہے نے۔ جگاں دے پیر نے سجے کھبے صحابہ نو پوچھیا پانی کی تو نہیں لبدا، تے میرے نبی نے حسن نو پھڑے ہے تے اپنی زبان حسن دے موج پا دیتی۔ میرے حسن زبان نبوت نو چوس دے رہے، پیاس بجھ گئی، پھر حسین نو پھڑے ہے، حسین دے منہ دے اندر میرے نبی نے اپنی زبان نبوت نو ڈالے ہے، حسین بھی میرے نبی دی زبان چوس دے رہے۔ اور دنیا دے لوگوں میں دسنا ہے چاہنا، میں انہاں نواسیاں نہ محبت کیوں نہ کراں، انہاں نو اپنے جگر دا ٹکڑا کیوں نہ سمجھا، اپنے ایمان دا حصہ کیوں نہ سمجھا، اور جنہاں نو پیاس لگ جائے تے نبی اپنے زبان نبوت انہاں دے موج پا دے۔ آپ نے فرمایا سی الحسن والحسین سید شباب اہل الجنہ، اور دنیا دے لوگوں حسن تے حسین نوجوانہ دے سردار ہونگے، میری فاطمہ نوجوان عورتاں دی سردار ہوئے گی تے او دے بیٹے جڑے نے او جنتی نوجواناں دے سردار ہونگے، تے نالے بھی کیا جڑے جنت تو پہلے بوڑے ہونگے، بوڑیاں دے سردار ابو بکر و عمر ہونگے۔ رضی اللہ تعالی عنہما۔ اور ایک روایت اور یاد آئی، جگاں دے پیر فرماندے نے حسن تے حسین میرے دو پھول نے، کی نے؟ او بولو، پھلاں نو سنگی دے انہاں نو مسلی دا نہیں، پھلاں نو سنگی دے
میرے آقا نے پھل کیوں آکھیا ہے؟ میرے نبی پوری زندگی اپنے پھلاں نو سنگ دے رہے اور انہاں نہ پیار کر دے رہے. سبحان اللہ. آقا علیہ السلام حضرت اماں جی ام سلمہ دے کرنے آسمان تو فرشتہ ہوندہ ہے بارش والا می پان والا تے اللہ نو فرشتہ کہندہ ہے اللہ جی میرا جو دل کردہ ہے میں زمین تے جاواں تے محمد دی زیارت کر کے آؤں. جگاں دے پیر کوئی فرشتہ ہوندہ ہے بارش برسان والا تے آیا بھی پہلی دفعہ زمین تے جگاں دے پیر کو ہوندہ ہے تے کر میری ماں ام سلمہ دے رضی اللہ تعالی عنہ. آقا علیہ السلام کو آیا ہے تے حضرت حسین آئے نے تے میرے نبی نہ کھیلن لگ پے نے. میرے آقا حسن تے حسین نہ کھیل دینے تے حسن تے حسین آمینہ دے لال نہ کھیل دینے. سبحان. حضرت حسن اے چھاتی تو اوپر نبی پاک نہ مل دے سن تے چھاتی تو تھلے دا تڑ میرے حسین دا نبی نہ مل دا سی. نبی دے دعا نواسیاں دے اندر میرے پیغمبر دا پورا عکس موجود سی. حسین آئے تے فرشتہ پتہ ہے کہ کہندہ ہے اللہ دے رسول تھوڑے اس نواسے نو نا دریائے فرات دے کنارے تے تھوڑی امت قتل کر دے گی. اگر تسی چاہتے ہو تے میں اس جگہ دی تھوانو مٹی وکھا دیا. جگاں دے پیر دیاں آنکھاں ڈول پئیاں فرشتے نو کیا مٹی وکھا. کربلا دی سرخ رنگ دی مٹی جیڑی ہے وہ لیا کے جگاں دے پیر نو اس فرشتے نے دیتی ہے. اے مٹی اس جگہ دی ہے جتھے حضرت حسین تے او دی آل نو ذبح کر دیتا جائے گا. حضرت اماں جی ام سلمہ فرما دیا نے وہ مٹی میں ایک شیشی دے اندر بوتل چپا دیتی تے جدن حضرت حسین شہید ہوئے نے وہ مٹی خون بن جاندی ہے. حضرت ام فضل جنہ دا نام لبابہ ہے بیان کر دیا نے میں خواب چوینیاں چند دا ٹکرا کٹ کے تے میری گود چ آ گیا. میں جگاں دے پیر کو نسی نسی جانیاں میں کہنی ہے سونیا آج بڑا اخیر خواب آیا ہے. فرمایا کہ ام فضل خواب آیا ہی اے آسمان تو چند دا ٹکرا جیڑا ہے وہ کٹ کے میری گود چ آ گیا ہے. تے فرمایا اے خواب سچی ہو جائے گی سونیا کیویں اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا کرے گا وہ تیری گود چ آئے گا. اللہ نے حضرت فاطمہ نو حضرت حسین عطا کیتے تے ام فضل نے اپنی گود چ پایا پیار پیاں کر دیاں نے تے آقا فرماتے نے ام فضل اللہ نے تیرے خواب نو سچ کر دیتا ہے. او جڑا چند دا ٹکرا تیری گود چ آیا سی تے آنی سے سونیا تھوڑے جسم دا ٹکرا بھی میری گود چ آیا ہے. اے اوہی ٹکرا ہے دے تو مراد حسین سی. تے نبی علیہ السلام نے چکیا تے گود چ پا کے رون لگ پیندے نے زارو قطارہ کر ہوئی جاندے نے. ام فضل پوچھ دیاں نے سونیا محبوبہ رون دی وجہ کی ہے؟ فرمایا میرے کو جبریل آیا ہے انہیں آ کے کیا ہے سونیا تھوڑے نواسے حسین نو کربلا دی زمین تے ذبح کر دیتا جائے گا. میں کیا جبریل تیرے کو دلیل کی ہے؟ انہیں کربلا دی مٹی منو لے آ کے دیتی ہے. اس سکے بند حدیثانے اینا دے اندر کوئی ضعف نہیں. سلسلہ سیاہ دے اندر الموجم دے اندر علامہ البانی رحمت اللہ علیہ نے حدیثاں نو آندا ہے اور دنیا دے لوگوں آئیے ذرا غور کیجئے. حضرت
امیر معاویہ قید رضی اللہ تعالی، اچھی کہہ دیو، حضرت امیر معاویہ 22 رجب دے اندر 22 رجب اور 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو فوت ہو جاندے نے۔ حضرت امیر معاویہ فوت ہوئے نے، انہاں تو بعد ہن مل گئی ہے صدارت کنوں؟ ذرا غور کیجئے، انہاں دے بیٹے یزید نو، تے یزید نے بیعت لینی شروع کیتی ہے۔ آقا علیہ السلام بھی دنیا تو چلے گئے، حضرت علی بھی، بولو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں حسن تے حسین نو وینا سا مینوں نبی دیاں او کھیڈاں یاد آ جاندیاں سن۔ جدوں آقا علیہ السلام علی دا پیارا فاطمہ دا چین ویڑے وچ نالے نال کھیڈ دا حسین، اوے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ حسین پیدا ہوئے تے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں چاواں والیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پین علی دا پیارا تے فاطمہ دا چین۔ رب نے حسین نو کی رتبے عطائے نے، دین لئی مبارکاں اے عرشاں تو آئے نے، بوئے تے ملائکہ دی لگی ایک لین، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ تے گل سن والی جے حسین میریاں، حسین میری اکھیاں دی ٹھنڈ تے چین، میں حسین وچوں میرے چوں حسین، رب دی اے سو میرے نبی دا اے کہن، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین رضی اللہ تعالی، اچھی کہہ دیو، رضی اللہ تعالیٰ عنہ من احب الحسن والحسین فقد احبنی۔ او لوگو اللہ میں بھی حسن تے حسین نہ پیار کرنا، اللہ جیڑا اینا نہ پیار کرے تو بھی اونا نہ پیار کر، اور تسی بھی اینا دعا نہ پیار کریا کرو۔ حضرت حسن قید رضی اللہ تعالیٰ نبی دے نواسے نے، انہوں نے بھی کوفیاں نے زہر دے دیتا ہے، حضرت علی نو بھی شہید کر دیتا ہے، فاطمہ دنیا تو چلیاں گئیاں نے، میرے نبی دی کلی نشانی حضرت حسین رہ گئے نے۔ یزید نے بیعت لینی کرنی شروع کی تھی، یہ لینی مدینے جب پتہ لگ گیا ہے کہ یزید بیعت لے رہے ہیں، تے حضرت حسین مدینے دے اندر نے اتھوں سفر کر کے اے مکے پہنچ جاندے نے۔ رجب دا مہینہ، اگے رجب دے اگے کی کیڑا مہینہ ہے؟ شبان، اگے رمضان، اگے ذیقعدہ، اگے ذوالحج، 4 مہینے حضرت حسین مکے چ رہے۔ ادھروں کوفیاں دے خط آنے شروع ہو گئے، ایک خط آندا ہے، 2 آندا ہے، حسین تو ساڈے کو تسی کوفے آ جاؤ، سانو تھوڑے نہ بڑی محبت ہے، بڑا پیار ہے، بڑی عقیدت ہے۔ ایک کوفی لا یوفی، گل سن لو توجہ دے نال، ایک کوفی شیعہ نے جنہ حضرت علی نو شہید کیتا ہے، انہاں کوفی شیعہ نے حضرت حسن نو شہید کیتا ہے، زہر دے کے مارے ہے۔ اے کوفی ان خط لکھنا شروع کر دیندے نے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو ایک خط آندا ہے، 2 آندے نے، 1000 آندا ہے، 2000 آندا ہے۔ میں تے اج پیا پڑھنا سا 18,000 خط کوفیاں نے حضرت حسین نو بھیجے ہے۔
کہ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے چچا زاد پائی مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو دے پیجیا جا جا کے کوفے دے حالات جائزہ لے کے آ. مسلم جان لگے نے تے اپنے نکے نکے دو بچے بھی نال لے جاندے نے. ایک دا نام ابراہیم ہے, ایک دا نام محمد ہے. تے حضرت حسین آندے نے مسلم انہاں بچیاں نو رہن دے, تسی آپ ہی چلے جاؤ تے جا کے مینوں اطلاع کرو کوفے دے کی حالات نے. میرا مسلم کوفے چ پہنچ دا تے میرے مسلم دے ہاتھ دے اتے کوفیاں نے 40,000 کوفیاں نے بیعت کی تھی ہے. او تو گورنر کوفے دا نعمان بن بشیر سی. ادھر یزید نو پتہ لگدا ہے کہ نعمان بن بشیر دے ہوندیاں کوفے والیاں نے مسلم دے ہاتھ دے اتے 40,000 کوفیاں نے بیعت کر لئی ہے. انہیں نعمان بن بشیر نو معزول کر کے تو عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنر بنا دیتا ہے. عبید اللہ بن زیاد بڑا سخت آدمی ہے, بڑا لعین آدمی ہے. انہیں اودیاں زار سختی کر دیتی ہے, اعلان کر دیتا ہے جنہیں مسلم دے آتے بیعت تو انحراف نہ ہویا, بیعت تو پھریا نہ, اسی انہوں کوفے دے چوک چ کھلار کے انہوں گولی مار دے وانگے. دھمکیاں سنیاں نے جنہ 40,000 کوفیاں نے بیعت کی تھی. انہاں کوفیاں نے بیعت کر کے مسلم بن عقیل کو خط جیڑا ہے حضرت حسین وال توڑ دیتا ہے لکھوا کے. حضرت مسلم بن عقیل نے خط لکھیا حسین تسی کوفے آ جاؤ, اتھوں دے حالات بڑے سازگار نے. انہاں نے خط لکھوایا ہے. جدو عبید اللہ بن زیاد ادھروں قاصد مکے نو ٹر پیندا ہے, ادھروں عبید اللہ بن زیاد گورنر بن جاندا ہے. انہاں کوفیاں نے عبید اللہ دیاں دھمکیاں سنیاں تے 10,000 باقی رہ گئے. وہ لوگوں کر دے 3,000 رہ گئے. میرے مسلم نے عشاء دی نماز پڑھائی ہے تے پیچھے 3,000 کھڑے سن تے جدو سلام پھیریا ایک کوفی بھی نظر نہیں آیا. ادو کوئی ٹیلی فون دا دور تے ہے نہیں سی, یہ فون کر دیں بھی نہ آیا جی. قاصد تے ان ٹر پیا, ادھروں قاصد چلدا چلدا مکے چ پہنچ گیا. مسلم بن عقیل دا خط ہے. حضرت حسین بن علی نے تیاری شروع کر دیتی ہے. حضرت عبداللہ بن زبیر, عبداللہ بن عباس اور دیگر صحابہ نے حسین کوفے نہ جائیں, اونا نے اگے تیرے باپ نہ بھی وفا نہیں کی تھی تے تیرے پائی حسن نہ بھی وفا نہیں کی تھی تے اونا تیرے نہ بھی وفا نہیں کرنی. اے کوفی لا یوفی نے انہاں چ وفا کوئی نہیں. اوے حسین نبی دا شہر مکہ چھڑ کے نہ جائیں. میرے حسین نے اپنا قافلہ تیار کر لیا, کہنے لگیا میرے کو 18,000 کھاتے توڑے پڑھے نے. اے میرے پائی مسلم بن عقیل دا خط بھی آ گیا ہے. انہاں ظالماں نے مسلم بن عقیل نو مکان دی چھت تے چاڑ کے شہید کر دیتا ہے. تے عمر بن سعد نو مسلم بن عقیل آندے نے, اوے عمر کسے طرح مکے پیغام پہنچا دے کہ حسین نو کہہ مکہ چھڑ کے کوفے نہ آئے. ایک کوفی جیڑے نے لا یوفی نے انہاں دے اندر وفا کوئی نہیں. تے عمر ہے میرے چھوٹے چھوٹے بچے نے انہاں نو کسے طرح مکے پہنچا دے. رات دا ٹائم انہاں بچیاں نو کوفے تو باہر چھڑ کے چل کے کریت دے ٹیلے تے بٹھاؤں ہے تے رات نو عبید اللہ بن زیاد دے سپائی گشت کر رہے نے. تے نہ بچیاں نو دیکھے ہے, فرمایا او بچیو تسی کون ہو؟ بچے آندے نے اسی مسلم دے لا وارث. ہاں بچے سانو کوئی نہیں مکے پہنچان والا, کول ماں بھی نہیں کول باپ بھی نہیں, سانو کوئی ویرن نہیں اج موڈیاں تے چان والا.
اے سپاہی دوویں بچے لے جاندا ہے، مسلم دے دوواں بچیاں نو بھی شہید کر دتا جاندا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرا حسین صحابہ دے ڈگن دے باوجود بھی مکے چوں نکل دے نے 82 آدمی نے جنہ دے اندر میرے حسین دی بیٹی سکینہ بھی ہے، جنہ دے اندر میرے حسین دی ماں جمی پین زینب بھی ہے، انہاں عورتاں دے اندر میرے حسین دی بیوی شہر بانو بھی ہے، انہاں دے اندر نبی دی نواسی زینب بھی ہے، اور انہاں دے اندر 6 مہینے دا علی اصغر بھی ہے، میرے حسین دا بیٹا، نکے نکے بچے نے، عورتاں نے، مرد نے، نوجوان نے، جعفر دے بیٹے نے، عقیل دے بیٹے نے، حضرت حسن دے بیٹے نے، حسین دے بیٹے نے، علی دے بیٹے نے، یعنی میں حسین دے پائی بھی نے۔ ایک قافلہ 82 آدمیاں تے مشتمل ہے، چلدا راہ دے اندر پہنچ دے تے اگوں دسن والا دس دے، او حسین کوفے نہ جائیں، تیرے پائی مسلم بن عقیل نو کوفیاں شہید کر دیتا۔ اونا دے دل تے تیرے نال نے، تلواراں یزید دے نال نے، حسین کوفے نہ جائیں۔ حضرت حسین نے ارادہ فرمایا، لیکن مسلم دے پائی آندے نے اسی ہونا گئی جانا ہے، اساں واپس جانا بولو۔ میرے حسین چل دے 2 محرم نو کربلا دے میدان چ پہنچ جاندے نے، کربلا دے میدان دے اندر پہنچے نے۔ ذرا غور کیجئے، ادھروں عبیداللہ بن زیاد نو پتہ چل دے، اللہ اکبر کبیرہ، اے جڑا مکے تو کوفہ 1470 کلومیٹر ہے، 3 دن دا سفر طے کر کے میرا حسین 2 محرم الحرام نو کربلا دے میدان چ پہنچ جاندہ ہے، تے ادھروں عمر بن سعد نو 4000 دا لشکر دے کے میدان کربلا دے اندر پیج دیتا ہے۔ ذرا غور کیجئے، خیمے لگ جاندے نے، عمر بن سعد آندہ ہے، عمر نو حسین آندے نے، عمر تو ساڈا رشتہ دار بھی ہے، ساڈا عزیز بھی ہے، گل سن لیتے آندے نال، میں آپ نہیں آیا، منو اینا کوفیاں نے آپ بلایا۔ اے میرے کول خط موجود نے، اے فلانے لکھیا فلانے لکھیا، اللہ اکبر کبیرہ، گل بڑی دھیان نہ سننے والی ہے۔ عبیداللہ بن زیاد نے انہوں بھیجیا ہے، لیکن لڑن واسطے تیار نہیں، پچھوں شمرجل جوشن نو بھیجیا ہے، اے آندہ عمر کی گل لڑدا کیوں نہیں؟ فرمایا نبی دا نواس ہے، فاطمہ دا جگر گوش ہے، علی دا بیٹا ہے، عمر دا دل نہیں کردا کہ نبی دے خانوادے دے نال لڑے۔ حضرت حسین میدان کربلا دے اندر آندے نے، 3 شرطاں نے میریاں۔ پہلی شرط ہے منو تسی واپس مکے جان دیو، دوسری شرط ہے منو سرحدات تے نکل کے لڑن دیو، تیسری شرط ہے منو یزید نہ براہ راست جا کے مل دیو۔ اے شمر آندہ ہے خبیث آدمی، ہونتے حسین پھس گیا ہے، ایتھوں واپس بھی نہ جائے تے ایتھوں یزید دے کول بھی نہ جائے۔ اینو کربلا دے میدان چی مار دے ہو، آواز آؤں دیئے حسین، کدی تم مدینے والا حسین کہلوانا سے، کدی تم مکے والا حسین کہلوانا سے، آج تو بعد تو حسین کہلوائیں گا تے کرب و بلا والا کہلائیں گا۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ، ذرا غور کیجئے، خیمے لگے نے، چل دیاں 7-8 محرم آ جاندی ہے، تے میرے حسین نے بڑا لمحہ چوڑا خطبہ دیتا ہے، پانی بند کر دیتا جاندہ ہے، فرات دے کنارے دے اتے پیرے لا دیتے جاندے نے، صحیح سکہ سکے بند سنتانہ موجود ہے،
3 دن پانی بند رہا ہے. کنے دن؟ میں کہنا حسین دا پانی 3 دن بند رہا ہے. اے بھی مظلوم ہے. میں تے انہوں بھی مظلوم مننا. اے دے واسطے ٹی وی بھی کھلے نے, اے دے واسطے سبیلاں بھی لگ رہیاں نے, اے دے واسطے ہر چیز کھلی ہے. اے بھی مظلوم ہے. تے جدہ مدینے 40 دن پانی بند رہا ہے انہوں گالاں کیوں کھڑنا ہے؟ او دے تو وڈا مظلوم کون ہے جدہ 40 دن پانی بند رہا ہے؟ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دن کوفیوں اے خط فلانے نے لکھیا ہے, اے فلانے کوفی نے لکھیا ہے, اے فلانے نے لکھے نے, تے گو خبیث آندے نے لہے ہونگے. حضرت حسین نو بلان والے بھی کوفی شیعہ, ذبح کرن والے بھی کوفی شیعہ, تے ماتم کرن والے بھی کوفی شیعہ. جس طرح نبی یوسف نو کھوج سٹن والے بھی یوسف دے پرا تے واویلا کرن والے بھی. اینا ظالمہ نے حضرت حسین بن علی رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ آندے نے ظالموں فرات دے کنارے تے پیرے لا دیتے جے, پانی بند کر دیتا جے, بنی ہاشم دا پانی بند کر دیتا ہے. ادھروں ویکھ لے سب تو پہلے میدان کربلا دے اندر شیعہ دیاں 11 کتاباں دا حوالہ ہے. 1 2 4 نہیں, کنیاں کتاباں تے امام کنے نے 12. وہ بولو امام کنے نے 12. 12واں امام بھی غیب, ساڑھی 12ویں کتاب بھی غیب. 12 کتاباں دا حوالہ اگر حوالہ نہ ہوئے میں پوری زندگی منبر تے چلنا چھڑ دیاں گا, مسلک اہل حدیث چھڑ دیاں گا. اگر حوالہ موجود ہے پھر یا اپنا عقیدہ چینج کر یا اپنی کتاباں نو اگلا دے. کربلا دے کسے سنانے, کربلا دیاں کہانیاں بنا بنا کے سنانے. کربلا دے میدان دے اندر سب تو پہلے جنہیں شہادت دا جام نوش کیتا ہے او ابو بکر بن علی ہے. بعد دے اندر جنہ شہید ہویا ہے او عمر بن علی ہے, پھر عثمان بن علی ہے, پھر انہاں تو چوتھے نمبر تے جڑا شہید ہویا ہے وہ ابو بکر بن حسن ہے, عمر بن حسن ہے, عثمان بن حسن ہے. جڑا 7ویں نمبر تے شہید ہویا ہے وہ ابو بکر بن حسین ہے, عمر بن حسین ہے, عثمان بن حسین ہے. انہاں دا نام کیوں نہیں لیندہ شہداء کربلا دے اندر؟ اگر میرے علی نو ابو بکر و عمر نہ پیار نہیں سی اپنے پوتے تے پتران دے نا کیوں انہاں دے نا تے رکھے؟ وہ بولو تے صحیح, کدی کہے بندے نے اپنے بیٹے دا نا ابو جال بھی رکھے ہے؟ بولو کی ہویا جی کیوں نہیں رکھ دے؟ وہ کافر بے ایمان سی. جڑا دشمن ہوئے ہو دے نا تے اپنے بچیاں دے نا رکھ دے ہو, بولو تے صحیح. تیریاں 7 کتاباں نہیں بلکہ علامہ صاحب نے 12 کتاباں دا حوالہ لکھیا ہے. جے علی نو عمر نہ دشمنی سی پھر جوان بیٹی دا رشتہ کیوں دیتا؟ جے عثمان نہ دشمنی سی تے حضرت عثمان نو 6 رشتے حضرت علی نے دیتے نے اپنے کرو. یہ ٹاپک ایک علیحدہ ہے کہ رحماء بینہم, انہاں دیاں آپا چکرابت داریاں کیس. ایسرا لاشے پے میں حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا معصوم بچہ چکے ہے جدا نا علی اصغر 6 مہینے دی عمر ہے. ایسرا چوک کے
کوفیاں دے سامنے لے آندے نے آندے نے کوفیو ساڈا تے قصور ہے اس بچے دا کی قصور ہے ایک ظالم نے تیر ماریا ہے علی اصغر دی حلق چ لگدا ہے میرے حسین نے اسرا کر کے تیر پٹیا ہے خون دی تتیری چل دی ہے اسرا اپنے ہاتھ تے خون لے کے تان اڑا کے کہندے نے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی تیرے رستے چ دے چھڑی میرے دوستو ذرا غور کرو نا اے ویکھ لینا قبر نکی جئی کڈ حسین اصغر نو داپ دفنا دیتا لے اوے مال کا کچھ رکھیا نہیں پلہ چاڑ حسین وخا دیتا قبر نکی جئی کڈ حسین اصغر نو آپ دفنا دیتا لے اوے مال کا کچھ رکھیا نہیں پلہ چاڑ حسین دکھا دیتا علی اکبر بھی شہید ہے علی اصغر بھی شہید اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین تو آج پیٹنے رونے گریبان چاک کرنے رخسار پیٹنے چھریاں مارنے ڈرامے کرنے واویلا کرنے ماتم کرنے ایس کتاب دے اتارن والے دی قسمیں اسلام دے اندر ماتم جائز نہیں تے جے جائز ہوندا تے میرا حسین جان لگیاں وصیت ضرور کر کے جاندا اور جو جوان صبر دا سبق دیتا ہے حضرت حسین نے ماتم دا سبق نہیں جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین لاشیں بکھرے پے نے اے ویکھ لینا یہ ظالم ہوندا ہے جدا نا سنان بن انس میرے حسین نو وار کردا ہے دجا لانتی زرا بن شریک جنہیں کئی وار کیتے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جان لگے نے تے اپنی بہن نو ملدے نے زینب نو آندے نے میری ماں جمی بہن زینب آ نظرہ توجہ نہ سن لے میرے حسین دیاں وسیعتاں کی نے آندے کی نے آ گل سن والی ہے سارا میدان لاشا نہ اٹے ہے میرے حسین خیمے دے اندر آندے نے تے اپنی ماں جمی پین زینب نو تے شہر بانو اپنی بیوی نو تے اپنی بیٹی سکینہ دیگر عورتاں نو وسیعت کر دینے وسیعت کی ہے اے تیری کتاب جلاء العیون دا حوالہ ہے آندے نے اوسی کن اذا انا قتلتو فلا تشکن تشکنی علیہ جیبن ولا تلتمن علی حدن ولا تخدشن علی وجہن فرمایا نہیں میری ماں جمی پہن زینب میں شہید کر دیتا جاواں میرے تو بعد اپنا رخسار نہ پٹی اپنا گریبان چاک نہ کری اپنے منہ زخمی نہ کری میرے جان تو بعد پٹنا نہیں ایویں صبر کر کے وکھائی جویں ماں فاطمہ نے نانے دی میت تے صبر کر کے وکھایا سی میرے بھائی آقا فرماندے نے بخاری دی حدیث ہے لیس منا من ضرب الخدود وشق الجیوب وداب داو الجاہلیہ اور جیڑا بندہ اپنے رخساراں نو پٹ دے اپنے والا نو نوچ دے گریبان نو چاک کر دے آقا فرماندے نے وہ ساڈے وچوں ہی نہیں
حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ماں جمی پین نو پیار دیندے نے، اپنی بیٹی سکینہ نو ملدے نے، میرا حسین نکلدا ہے۔ گل سنن والی جے، ایک زخم نہیں، دو نہیں، تین نہیں، محدثین نے لکھیا ہے میرے حسین نے کربلا دے میدان چوی نماز چھڈی، او اچھی بولو، تے آج دے انہاں ملنگا نے کدی چکھی؟ اے چرس دا سوٹا لاندا ہے، بھنگ دا پیالہ پیندا تے یا حسین کہندا تے یا علی مدد دے نعرے ماردا ہے۔ رب کبریا دی قسمیں جیڑا تیرا مسلک ہے اے آلے نبی دا مسلک ہے ہی نہیں۔ میرے حسین نے کربلا دے میدان چ یا علی مدد دا نعرہ ماریا ہے؟ او بولو تے صحیح۔ نجف اتھو نال ہی سی، کربلا دے نال ہی سی جتھے حضرت علی دی قبر رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے حسین نے یا علی مدد نہیں آکھیا بلکہ غوث اعظم کیا تے رب ذوالجلال نو کیا۔ تیریاں کتاباں چ لکھی ہے حضرت حسین جدو میدان چ لڑن واسطے گئے آندے نے اللہ مشکل کشا بھی تو ہوئی ہے، حاجت روا بھی تو ہوئی ہے، مختار کل بھی تو ہوئی ہے، غوث اعظم بھی تو ہوئی ہے۔ اگر مدد منگی ہے حسین نے اللہ کو منگی، علی کو نہیں منگی۔ جے علی دا بیٹا علی کو مدد نہیں منگدا تو یا علی مدد دا نعرہ کیوں مارنا؟ میرے علی دے ہندیاں ایک قافلے والے نے کیا یا علی مدد، علی نے زندہ ہی خندق سٹ کے جلا دیتے، فرمایا تو ہم میرے بارے عقیدہ رکھیا کہ میں مدد کرنا؟ یہ بھی تیری کتاب دا حوالہ ہے، میری دا نہیں۔ اور میرے علی نے کدی پنگا کوٹھیاں نے؟ معاذ اللہ۔ اور بولو تے صحیح، علی نے کدی گدرے پائے نے؟ علی نے کدی کنگرو بنے نے؟ اور بولو تے صحیح، علی نے کدی ٹل پائے نے؟ پکیاں قبراں بنائیاں نے؟ حضرت علی نے قبراں تے اچھاڑے چاڑے نے؟ حضرت حسین نے دودھاں دیاں سبیلاں لائیاں نے؟ حضرت حسین نے کھیراں پکا کے غیر اللہ دے نام دیاں ونڈیاں نے؟ حضرت حسین نے شربتاں دیاں دودھاں دیاں سبیلاں لائیاں نے؟ اور بولو تے صحیح۔ ہائے ہائے ہائے، جا اپنیاں کتاباں چوں اپنے 12-11 امامہ دے کولوں 12واں دے غار چے اپنے 11 امامہ دے کولوں جیڑا مذہب تیرا ہے تو اے مذہب ثابت کر دے۔ رب کبریا دی قسمیں اس ذاکر نو میں اپنی گاڑی جڑی ہے انعام دے اندر دے دیا۔ تو اپنی اذان ثابت کر علی دے کولوں، حضرت حسن حسین کولو عباس کولو اپنی اذان ثابت کر، تو اپنا کلمہ ثابت کر۔ جا میرا اعلان ہے، تو اپنا ماتم ثابت کر دے۔ نبی دے اہل بیت دے وچوں کسے کولو، نبی دے کسے اہل بیت دے وچوں کسے نے ماتم کیتا ہے؟ ظالمو، حضرت حسین دے خانوادے نو ذبح کرنے والے آپ، بلان والے آپ، خط لکھن والے آپ، پھر اتے پٹن تے روڑ والے بھی آپ۔ حضرت یوسف دے پراواں نے کھوج یوسف نو سٹیا تے جانور ذبح کر کے کرتے نو خون لا لیا۔ 11 میل چپ کر کے 12ویں میل چ قدم رکھیا تے سر تے باواں رکھ لئیاں۔ کھڑن والے آپ نے، کھوج سٹن والے تے واویلا کرن والے۔ وَجَاءَهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ ایتھے بھی 11 مہینے چپ کر کے 12ویں مہینے چ منجیاں۔ بولو جی محرم سوگ دا مہینہ، یہ شادی نہیں کرنی چاہیے دی۔ بولو تو ہی بھی نہیں کر دے،
تو ہاں بھی نمبر ہی نہیں تھی کشف الغمہ فی معرفت الائمہ منتہی العمان نہج البلاغہ جلاء العیون 4 کتاباں دا حوالہ شیعہ ذاکر لکھدا ہے کربلا دے میدان چ قاسم دی شادی حضرت سکینہ نہ ہوئی تے مہندیاں بھی لائیاں گئیاں میں کہا پانی پین نو تے لبدا نہیں مہندیاں کھولن واسطے لب گیا ہے میرے وڈیرے بھی یہ گل کہندے رہے نے اج میں بھی کہہ دینا اور محرم دے مہینے چ شادی کرنا کوئی گناہ نہیں حضرت فاطمہ دی شادی حضرت علی نہ محرم دے اندر ہوئی ہے جاؤ میرے نبی نے اپنی بیوی حضرت صفیہ دے نال نکاح کیتا ہے 7 ہجری دے اندر محرم دے مہینے چ تے حضرت عثمان دے نال اپنی بیٹی ام کلثوم دا نکاح نبی نے نہیں کیتا آسمان تو جبریل آئے نے سونیا عثمان دے آنسو رب کولو برداشت نہیں ہوئے اسی عرشاں تے ام کلثوم دا نکاح عثمان نہ کر دیتا ہے اور رب نے جدو ام کلثوم دا نکاح عثمان نہ کیتا ہے مہینہ محرم دا بڑی عجیب جی بات ہے مہینہ سوگ دا میں کہا جس مہینے جو نواسا گیا ہے او مہینہ تے سوگ دا تے جس مہینے جو نبی حضرت حسین دا نانا گیا وہ کیوں سوگ دا نہیں وہ بول دے نہیں کی ہویا جی پر شیطان بھی بڑا لانتی ہے انہیں نواسے دی موت تے ماتم کرا چھڑے ہے تے نانے دی پیدائش دے اتے انہیں پنگڑے پوا چھڑے نے اور پھر ٹیکنیکل لاہوریو بات سن لو ٹیکنیکل جڑی کسے کو نہیں سنی یکم محرم ہے تے سوگ ہے یکم محرم ہے تے سوگ شروع ہو گیا یکم محرم نو حسین زندہ نے سوگ شروع ہے 2 محرم نو حسین زندہ نے سوگ شروع ہے 3 محرم نو حسین زندہ نے سوگ شروع ہے 10 محرم نو حسین شہید ہو گئے سوگ بھی ختم ہو گیا تے نالے پہلے نمبر تے سوگ مرد واسطے ہندہ ہی نہیں اور بولو تے صحیح عام بندہ فوت ہو جائے 3 دن دا سوگ ہے اگر عورت دا بھائی فوت ہو جائے باپ فوت ہو جائے دے واسطے کوئی سوگ نہیں 3 دن تو بعد اگر عورت دا خامد فوت ہو گیا ہے پھر عورت دا سوگ 4 مہینے 10 دن ہے سوگ دا مطلب کیجئے کہ عورت بناؤ شنگار نہ کرے میک اپ نہ کرے اپنا پردہ نہ لائے کر دی 4 دیواری چو باہر نہ نکلے اے سوگ ہے ویکھو نا آج جگہ جگہ تے کتے دودھاں دیاں سبیلاں نے شرم نہیں آؤ حضرت حسین دا خان وادا شہید ہویا ہے تے تو سبیلاں لانڈے ہیں یہ دا مطلب تینوں خوشی ہوئی ہے حسین دے شہید ہون دی پھر سوگ تے کوئی نہ نبی علیہ السلام نے 10 محرم نو روزہ رکھیا کہ نہیں بولو تے سے جنہ آج روزہ رکھیا ہے اونا ہی نبی دی شریعت نو اپنایا ہے بول دے نہیں تے آجرے سبیلہ لانڈے نے بدو لوگ نے انہوں کوئی دین دا پتہ نہیں حضرت حسین قید رضی اللہ تعالی عنہ نو 33 زخم نیزیاں دے لگ دینے تے 34 زخم تلواراں دے لگ دینے میرا حسین ڈگ پہندہ پہن ہوں دیئے ویرے دلہ شاک کٹیا پیا اے سنان بن انس جیڑا لانتی ہے میرے حسین دے سینے تے چڑھ جاندہ ہے تے میرے حسین دا سر جیڑا وہ قلم کر دیندہ ہے ویر نو ویکھیا لاشا ویکھیا پین دی چولی کھالی ہو گئی او لوگوں پیار دین والا کوئی نہیں رہا اینا پینا نو ویرانا بڑیاں محبتاں ہوندیاں نے بڑے پیار ہوندے نے اے پینا مو چک چک کے ویندیاں نے ساڑھا پائی ساڑھے دروازے تے آئے گا ساڑھا ویر آئے گا جدنے ننو پتا ہوئے اینا دا تیان دروازے تے رہندہ ہے
اینا پینا نو ویرانا بڑیاں وفاواں ہوندیاں نے پیار ہوندے نے اج پین دی چولی خالی ہو گئی ایک کوئی پیار دین والی شخصیت حسین سی جو بھی دنیا تو ٹر گیا ہے شالا ویر نہ وچڑل پینا دے نہ ہون نمانیاں پینا جنہ پینا دا ویر نہیں کوئی انہ کی دنیا تو لینا شالا ویر نہ وچڑل پینا دے نہ ہون نمانیاں پینا جنہ پینا دا ویر نہیں کوئی انہ کی دنیا تو لینا اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ اس مجمع جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اچھی کہہ دے آمین میرے حسین دا سر تھال چپایا جاندہ ہے بعد نے لکھیا نیزے تے ٹنگیا جاندہ ہے تے 30 کلومیٹر دے فاصلے تے اور لوگوں کوفہ ہے تے نال میرے پیغمبر دے نواسے دی بیٹی سکینہ بھی ہے پین زینب بھی ہے شہر بانو بیوی بھی ہے نال عورتاں بھی نے ایک کوئی بچہ ہے جنہوں بیمار کربلا کیا جاندہ ہے ایک کون ہے میرے حسین دا بیٹا زین العابدین ہے انہوں علی کیا جاندہ ہے اے بڑا متقی پرہیزگار سی اے بیمار سی اے ہی بچے ہے اور ذرا غور کرنا پین دے سامنے سر نیزے تے ٹنگیا ہوئے گا تے اس پین دی جانتے کی بیت دی ہوئے گی اے جاندہ کوفے دے اندر انہیں جا کے سر عبیداللہ بن زیاد دے سامنے رکھ دیتا ہے تے بخاری دی حدیث ہے عبیداللہ بن زیاد حضرت حسین دینا ہوٹھا تے سوٹیاں مار دے اے دے حسن دیاں تعریفاں کردہ ہے گلہ کردہ ہے تے نبی دا ایک بڑھا صحابی ہے اے دی عمر 80 سال دی ہے حضرت انس کول کھلوتے نے آندے نے عبیداللہ اے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار جنہ ہوٹھا نو آمینہ دلال چوس دارے اے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار حدیث بخاری دیجئے انس آندے میں اوے عبیداللہ بن زیاد اینا ہوٹھا تے سوٹیاں نہ مار اینا ہوٹھا نو آمینہ دلال چوسیا کردہ سی اس زبان نو موج پا کے میرا محبوب چوسیا کردہ سی اللہ اکبر کبیرہ اے جرا ظالم عبیداللہ بن زیاد اے دے میرے حسین دی توہین کیتی ہے جدو اے مرد ہے تے دی لاش پئی ہے بغداد دے اندر ایتھوں دی سپ وردہ ہے تے دوسری ناصرہ نکل ہوندہ ہے پھر وردہ نکل ہوندہ ہے تو سپ کہندہ ہے جڑا نبی دے خانوادے دی توہین کردہ ہے او دا دنیا چوی انجام ہے ہی ہوندہ اے کوفی جڑے نے لا یوفی اے نہ رونا شروع کر دیتا ہے تے حضرت زینب دیاں نے اور ظالموں میرے ویر نو قتل کرن والے بھی تسی ہو بلان والے بھی تسی ہو تے پٹن والے بھی تسی ہو شاءاللہ تسی قیامت تک میں پٹ دئی رہو حضرت نبی دی بیوی کوئی زندہ سی باقی ساریاں امہات المومنین فوت ہو گئی نے حضرت اماں جی ام سلمہ زندہ نے اے نانو مدینے جے پتہ لگ دا ہے کہ حسین نو شہید کر دیتا گیا ہے تے اماں جی ام سلمہ کہیں دیا نے جنہ حسین نو شہید کیتا ہے قتل کیتا ہے اللہ انہاں دے کرانو آگ نہ پر دے اماں جی ام سلمہ کہیں دیا نے میں اپنی آنکھاں نہ ویکھیا ہے حسین دی وفات دے تے جن بھی روندے سنے نے
انہوں کوفے تو دمشق دے اندر پہنچایا جاندہ ہے. اے تھر جیڑا ہے دمشق دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا جاندہ ہے. تے عبید اللہ بن زیاد آندہ ہے, عبید اللہ بن زیاد میں تینوں کیا سی نبی دا نواسا تیر کو آئے ڈریکٹ میرے کو ہوں نہیں, میں تینوں ایت نہیں سی کیا دا سر کٹ کے تھال چپا کے میرے کو کلی ایک ہی ظلم کر دیتا ہی, میں تینوں اے نہیں سی کیا کہ نبی دے نواسے نو قتل کر دیں, ایک ہی نیر مارے آئی. اے پھر چند دن ہوتے رہے نے. بعض نے لکھیا ہے کہ حسین دا جڑا تاڑے وہ میدان کربلا دے اندر ہی دفن کر دیتا گیا ہے, تے آپ دا سر جڑا وہ دمشق دے اندر دفن کیتا گیا ہے. بعض نے کیا مدینے دے اندر دفن کر دیتا گیا ہے. ایک قافلہ چند دن ہوتے رہندا ہے, انہاں دی مہمان نوازی کیتی جاندی ہے, انہاں نو واپس پھر مدینے پہنچایا جاندا ہے. اے جے واقعہ کرب و بلا, کرب دا معنی مصیبتاں ہی مصیبتاں نے, دکھ ہی دکھ نے, پریشانیاں ہی پریشانیاں نے, ابتلاواں ہی ابتلاواں نے. اس واسطے میرے بھائیو آؤ ذرا غور کرو, حضرت حسین دے سکے نعرے نہ ماریا کر, مسلک اہل حدیث نوٹ کر لے, مسلک اہل حدیث دی پکار للکار تے غور کرنا. علی دا عقیدہ بھی اپنا, حضرت حسن دا عقیدہ اپنا, حضرت حسین دا اپنا, حضرت عباس دا اپنا. اور میرے دوستا اینا دا عقیدہ اپنا جڑے کام تو کر رہے ہیں میرے پیغمبر دے اینا نواسیاں بھی نہیں کیتے, تے علی دے دماد علی نے بھی نہیں کیتے. رضی اللہ تعالی. میں اس بندے نو بے ایمان سمجھنا جڑا بندہ حضرت حسن حسین دی شان دا منکر ہے. وہ بولو بے ایمان ہے, اونچی بولو. نبی دے نواسیاں دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرمے, حسن حسین دی جتی میرے سر دی پگ ہے. کون کہندا ایسی؟ لیکن میں تے ماننا حسن نو ماننا, حسین نو ماننا, علی نو ماننا, لیکن تو بھی تے کہنا میں ابو بکر نو ماننا, تو بھی تے کہنا میں عمر نو ماننا, تو بھی تے کہنا عثمان نو ماننا. سارے رولے ہی انہاں شیعہ دی وجہ تو. میں کہنا ابو بکر و عمر جنتی ہے, کہہ تو بھی تو, میں کہنا علی حسن حسین فاطمہ جنتی ہے, تو بھی تے کہنا ابو بکر و عمر حضرت عائشہ جنتی ہے, تو کیوں نہیں کہندا؟ اس واسطے میرے بھائیو اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر نبی دے اہل بیت دا عقیدہ اپنان دی بھی توفیق عطا فرمائے. اور اے صحیح سند دے نال جڑا واقعہ کرب و بلا میں تساں احباب دے سامنے بیان کیتا ہے, یہ دے اندر کوئی کسی قسم دی کچی پیلی گل نہیں کیتی. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. سارے ساتھی مسجد دے نال تعاون کرو, جنریٹر اجے تک نہیں آیا تو آج بھی بس جنریٹر ملیا نہیں چھٹی دی وجہ تو. میں دعا ہی کردا رہا اللہ بجلی نہ بند کری, جے بجلی بند ہو گئی تو ساڈی بجلی بند ہو جانی. السلام. حضور صلی اللہ علیہ وسلم دے نواسے دا واقعہ بیان ہوا ہے. میرا ایک نواسا, دو نواسیاں, ایک پیدائشی بیمار, ایک دی پیدا تھا, ایک دی مالی جانا تھا, ایک بچہ پیدا تھا میرا موت. اللہ اس کی دعا ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے بھی کہ ساتھی نے رکا لے ہے. میری والدہ نو فالج ہو گیا ہے, اللہ بھی شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. بھرے پرائے میمری کارڈ جڑے نے باہر تھانوں مل سکتے ہیں, جہدے اندر ساڈے خطبات جمعہ دے مضمون بھی نے.
ایک کارڈ دے اندر 60 خطاب نے، ایک 100 نے، 130 نے، یہ چلتے بھی آ رہے نا. آہو بچیاں میرے نال آئیاں نے تھلے نے، ایک 13 سال کی، ایک 11 سال کی ہے، ایک 5 سال کا بچہ ہے. نہیں وہ پیدائشی بیمار تھے، وہاں نے کوئی کارڈ نہیں چلتا تیرا. روٹی نہیں کھاتے. صحیح. انہوں نے نام لے کے دعا کرا دی. یہ جڑیاں دودھ دیاں سبیلاں لائیاں جاندیاں نے نا، یہ نظر حسین تے نظر فلان یہ ہے جی، ہاں نظر اللہ دے نیاز حسین، یہ جائز نہیں، یہ نہیں پینا چاہیے، پرہیز کرنا چاہیے. کر دینا. بزرگاں دے 2 نواسے تے نواسی بیمار نے پیدائشی طور تے اللہ انہوں نے شفا عطا فرمائے. ایک نواسا، 2 نواسیاں بیمار نے پیدائشی طور تے اللہ انہوں نے شفا عطا فرمائے، صحت عطا فرمائے. اللہ انہاں بزرگاں نو بھی صحت عطا فرمائے. چودھری نوید صاحب دے والد نو فالج ہویا ہے، دعا کرو اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے. جنہ دے والدین بیمار نے، کوئی ساتھی بھی تعاون کرن تو بغیر نہ جائے، بلکہ تھوڑا تعاون کرنا چاہیے چاہ کے جنریٹر دا انتظام ہوئے. تو یہ جنہ چر انشاءاللہ قرآن سنایا جائے کرے گا نا، یہ سارا ثواب اس بندے دے کھاتے ہی لیا جائے گا جڑا جنریٹر لے کے دے گا. یہ میں تھوڑا دس دیتا ہے، جنریٹر جنہیں لے کے دینا ہے وہ دے کھاتے ہی سارا ثواب ہونا ہے. تو پیسے کٹھے ہو گئے نے 2.5-3 لاکھ روپیہ، باقی کو تھوڑے ہی پیندے نے. تو وہ کہ ساتھی نو اللہ توفیق دے دے تو آج جمعے کھلو کے کہہ دے باقی میں پا دینا. ہاں جی، نماز دا اوپر انتظام ہے، جڑے ساتھی ایتھے جگہ یعنی کہ تھوڑ جانی ہے، جنہیں تو اکٹھے ہو کے بیٹھے ہو، تو جڑے باہر بیٹھے نے اوپر چلے جاؤ، اوپر بھی ہے جگہ انتظام ہے. تو اتنے بھی بھر گئی، اتنے بھی بوکے، باہر نہیں تمبو شمبو لائے. ہاں جی، ہن تیسری منزل بنان دا سوچئے، جنریٹر تو بعد جنگل چ منگل لگا ہے. واقعی بابا جی کہہ رہے ہیں جنگل چ منگل لگا ہے. اللہ ساڑھے بابے نو یار لے جے مکے چھتی، کہہ دو آمین یار. انہاں دوہاں جیاں نو اللہ لے جے. بڑا تڑپدے نے بابے ہوری پہ اللہ منو چھتی مکے لائیا. محبت ہوندی ہے نا، جنہ چر بندہ ویندا نہیں ادو تڑفدا ہے، تے جدو ویہ ہوندا پھر ترسدا ہے پہ اللہ ہن کیڑے ویلے جانا ہے. بول دے میں ہاں. شیخ عمران صاحب ساڑھے ایک دوست نے ملتان تو، جنہاں منو حج کرایا ادکاں، بڑا VIP طریقے دا. وہ دیاں 2 بیٹیاں ہی نے. دعا کرو اللہ انہوں نے نیک سوالے بیٹے عطا کرے. اللہ جنہ نو بیٹیاں دیتیاں نہیں انہوں نے اللہ نیک بیٹے دے دے. اللہ جس کئیاں دے روزے نے، اکثریت لوکاں نے روزے رکھے نے، اللہ جنہیں آئے نہیں نا، جنہ دیاں بیٹیاں نے، اللہ انہوں نے نیک بیٹے دے دے. بھائی حفیظ صاحب نے ساڑھے بڑے پیارے بھائی نے، انہاں دیاں بھی 3 بیٹیاں نے، اللہ بیٹا بھی انہوں نے دے دے. اس طرح اور جڑے دوست نے ایسے مجمع بیٹھے بے اولاد نے، اولاد کوئی نہیں، مال ہے، کاروبار ہے، اللہ جنہیں بے اولاد نے، کوئی میری بہن دی گود اولاد دے میوے تو خالی، اللہ نیک اولاداں عطا کر دے. اللہ ساڑھے بچیاں نو نیک بنا. بھائی شفاء اللہ سخیرہ صاحب، حاجی عبدالقیوم صاحب، بابر ظہور صاحب، بھائی رمضان صاحب، اس طرح بھائی ریاض صاحب اور دیگر رفقا ساڑھے ایک پھالا لے بیلی نے بڑا پیار کر دینے. انہاں دی والدہ واسطے دعا کرو اللہ انہوں شفاء کاملہ عاجلہ عطا فرمائے. اس طرح اور بھی جتنے دوست احباب بزرگ بچے ماواں بہنہ بیٹیاں آج کثیر تعداد دے اندر کتھوں تک گڈیاں دی لین لگی ہے. اللہ یہ جنہیں آئے نہیں تیرے قرآن واسطے آئے نے، نبی دے فرمان واسطے آئے نے، اللہ انہاں سارے دا ہونا قبول فرما. میرے واسطے نہیں تسی آئے، تسی اللہ دے قرآن واسطے آئے ہو، نبی پاک دے فرمان واسطے آئے ہو. میں تے کچھ بھی نہیں، میں تے ناچیز گناہگار بیکار بندہ ہاں، وہ دے اگے کچھ کوئی چیز نہیں ہے. لیکن اللہ نے تھوڑے دلاں دے اندر محبت پائی ہے قرآن دی، حدیث دی اور میری. اللہ انہاں سارے دا ہونا قبول فرما. انہاں دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں اللہ دور کر دے. اللہ جنیاں میریاں ماواں بہنہ بیٹیاں، جنہیں میرے بھائی دوست احباب بچے آئے،
اللہ انہاں سارے نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما، اچھی کہہ دو آمین۔ اللہ نبی دے ہاتھ چ حوض کوثر دا پانی نصیب فرما، نبی دے جنڈے لوائل حمد تھلے جگہ نصیب فرما، میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما، اللہ میدان محشر دیاں سختیاں کولو محفوظ فرما۔ اللہ جنہیں میرے بزرگ بیٹھے نے کرسیاں دے بیمار نے، اللہ انہاں نو شفاواں عطا فرما۔ اللہ میرے بزرگاں نو فالج دا اٹیک ہویا ہے، انہاں کو ہوش نہیں، اللہ میرے بزرگاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ میرے ابا جی نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میری ساس صاحبہ دنیا تو چلیاں گئیاں، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جنہ دیاں اہلیہ بیمار نے، اللہ انہاں نو شفاواں عطا فرما۔ میرے اللہ جنہ دے عزیز و اقارب اسپتالہ کرہنج بیمار نے، اللہ شفاواں عطا فرما۔ اللہ یہ سارے خزانے تیرے کول نے، دنیا دا ہر خزانہ تیرے کو موجود ہے، اگر اسی تیرے کو مانگنے ہیں تے سانو دے چھڑے گا تے تیرے خزانے آج کو کمی تے کوئی نہیں ہونی۔ تو کہیں نا پوری کائنات مل کے منگے، ہر بندے نو مخلوق نو دی تباہ دے مطابق دیاں تے میرے خزانے چینی کمی بھی نہیں ہوندی، جس طرح سوئی سمندر چو ڈوب کے کھڑ لئی جائے۔ تے اللہ آج جنہیں آئے نہیں 10 محرم ہے، اللہ اے محرم دا مہینہ رمضان تو بعد تینوں بڑا ہی پیارا ہے۔ اللہ ساڑی اج دعا ہے، ساڑیاں دلی تمنا آرزو اللہ پوریاں کر دے، اللہ ساڑے کاروباراں چ برکت پا دے، اللہ غیب دے خزانیاں چو اللہ ساڑیاں مدداں فرما، اللہ ساڑے رزقاں دے اندر برکات نازل فرما۔ اللہ جنہیں میرے دوست میرے نہ پیار کرن والے سب دے کاروباراں چ برکتاں عطا فرما، سب دیاں کاروباری پریشانیاں دور فرما۔ اللہ کو اولاد دی وجہ تو پریشان، کو کاروبار دی وجہ تو پریشان، کوئی کس طرح پریشان، اللہ انہاں سارے دیاں پریشانیاں دور فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اگلے جمعے بھی